میں اک نواں موضوع چھیڑیا ہے اور اوہ گھر گھر دا مسئلہ ہے کہ ساڈی کم علمی جاہلیت توں، مینوں ایویں واہ واہ نہیں چاہیدی، پہلے میرا شعر سمجھو۔ ساڈی کم علمی جاہلیت توں ملاں ساڈے کان دعا پڑھدا ہے۔ یار اللہ ساڈا ہے، اسی وی دعا منگ، مولوی دے آکھے دعا منگیندی، یار کمال ہو گیا۔ توجہ کر، میں تینوں اک لیسن، اک سبق۔ ساڈی کم علمی جاہلیت توں ملاں ساڈے کان دعا پڑھدا ہے، ساڈے غسل دفن دا مل وٹ کے ہکو قاسم لفظ ولا پڑھدا ہے، پیسے لیندا ہے عید پڑھاون دے۔ یار تہاڈے لیندا، ساڈے تے لیندا ہے، تہاڈے لیندا تے تاڑی مارو نا، لیندا ہے نا، مڑ لیندا ہے نا۔ پیسے لیندا ہے عید پڑھاون دے، ناں مفت اچ کائی ارواح پڑھدا ہے۔ جو پڑھدا ہے، پڑھدا ہے عربی وچ، سانوں علم وی نہیں ہے کیا پڑھدا ہے۔ اور میرے پیر دا نعرہ مار، نعرہ حیدری۔ میں مڑ آکھاں اک واری، اک واری مڑ آکھاں، کیونکہ پہلی واری نویں شعر دی سُر نہیں لگدی۔ ساڈی کم علمی جاہلیت توں، ولایت راز، ساڈی کم علمی جاہلیت توں ملاں ساڈے کان دعا پڑھدا ہے۔ ساڈی کم علمی جاہلیت توں ملاں ساڈے کان دعا پڑھدا ہے۔ توجہ کریا اڑکانے آلیو، ساڈے غسل دفن دا مل وٹ کے، ساڈے نواون دے پیسے، سانوں پورن دے پیسے، ساڈے غسل دفن دا مل وٹ کے ہکو قاسم لفظ ولا پڑھدا ہے۔ او جیندا میت ہووے نا، اوندا ناں بڑے بار بار لیندے۔ ہکو قاسم لفظ ولا پڑھدا ہے، پیسے لیندا ہے عید پڑھاون دے، ناں مفت اچ کائی ارواح پڑھدا ہے۔ جو پڑھدا ہے، پڑھدا ہے عربی وچ، سانوں خبر وی نہیں ہے کیا پڑھدا ہے۔ دوہڑا ہن آکھاں، قسم خدا دی دوہڑا آکھاں، بندے بھوئیں تے لگیا۔ اے ہن میں دوہڑا آکھوں۔ ہاں، نہیں، نہیں، اونج لگے اسے۔ ہاں۔ بھائی جان، دوہڑا سنو۔ قسم خدا دی، اے ڈبہ کھولوں۔ کھولاں ڈبہ۔ وارنٹی کارڈ وچے ہی نیں۔ وارنٹی کارڈ وچے ہی نیں۔ آ سوہنے وسیر آلیا، دوہڑا سنو۔ میں بسم اللہ کراں۔ بسم اللہ، میرا توں وارنٹی کارڈ ہے۔ میں تینوں دے کے ٹپ نہیں جاونا۔ سائیں توجہ کریا، دوہڑا سنیا۔ میں پچھ سکنا؟ میں پچھ سکنا، مینوں کنڈ کر کے کیندا بخت سواری رکھیا اے؟ اللہ دوہڑا لائے۔ تینوں میں آکھیا ڈبہ ہی ہن کھولوں۔ تساں جد تک کل ستا رہیا گڈی وچ، میں دوہڑے لکھدا رہیا۔ محبوب بھرا، کنجوسی نہ کر، کنجوسی نہ کر، دوہڑا سن۔ میں پچھ سکنا، وسیراں آلیو، وسیراں آلیو، میرا دوہڑا سن کے اخیر تے ہن داد دیونی نے، پہلے چپ رہیا ہے۔ میں پچھ سکنا، مینوں کنڈ کر کے کیندا بخت سواری رکھیا ای؟ میرا ہک ہک لحظہ خدمت دا ہر حال وساری رکھیا ای۔ ہن کدی نہیں قاسم پیڑے چ وڑیا، اے کوڑ وی ماری رکھیا ای۔ محبوب میرے آؤندیاں تائیں تاں رک کے آ، جیہڑا راہ وگاری رکھے۔ میں لکھیا ہی ہن۔ سارے آکھسو، سارے آکھسو دوبارہ تے تاں آکھسو دوبارہ۔ ہیں؟ میں آکھاں، مڑ آکھاں۔ اے محبوب بھیڑا پوندا اے۔ بہہ چلو، بہہ چلو، بہہ چلو۔ میں آنا۔ چس آئی اے؟ اچھا بھئی، ایہدا رنگ کیوں پھکا پے گیا اے؟ آکھاں دوہڑا۔ میں محبوب وسیر، میں پچھ سکنا، مینوں کنڈ کر کے کیندا بخت سواری رکھیا ای؟ میں پچھ سکنا، مینوں کنڈ کر کے کیندا بخت سواری رکھیا ای؟ میرا ہک ہک لحظہ خدمت دا ہر حال وساری رکھیا ای۔ تے ہن قاسم کدی نہیں وڑیا پنڈ دے وچ، اے کوڑ وی ماری رکھیا ای۔ میرے آؤندیاں تائیں تاں رک گیا جیہڑا راٹھ ونگاری رکھیا ای۔ اے مشاعرہ وائرل ہونا ہی ہونا ہوندا اے، اے تاں ہونا ہی ہونا ہوندا اے۔ اے دھمی گھر گھر تے بندے سنسن تے بندے آکھسن بوہڑ اڑکانے والا مشاعرہ آ گیا۔ تسی سندا ہی ایڈا سوہنا۔ اور رب توں میں پڑھدا ہی ایڈا سوہنا ایتھے۔ او یار، ٹھیک اے، چشمے دی اجے واری نہیں آئی۔ اجے میں نویں سناونے، نویں سناونے۔ آ سنو، بندے نا چار غزلاں لکھ کے او سمجھن کالواناں نوں غزل نہیں لکھنی آندی۔ سن، غزل دے دو شعر آکھوں، جے دو شعراں چ پوری غزل نہ ہووے تے میں کالوانہ نہیں ہاں۔ سنیں، سنیں، غزل دے لکھاری وی سنن تے سنوئیے وی سنن۔ پیار انوکھا ہو سکدا اے۔ پیار انوکھا ہو سکدا اے۔ اڑکانے والیو، سوچیں دھوکھا ہو سکدا اے۔ پیار لازم بیٹھا اے۔ اے غزلاں نہیں تے ہور کی اے؟ میں کوئی مولود لکھی ودا؟ پیار انوکھا ہو سکدا اے، سوچیں دھوکھا ہو سکدا اے۔ جندڑی تیرے ناویں لائی، ہور وی چوکھا ہو سکدا اے۔ او میں تاں غزلاں ہی دوہڑے ورگے لائی ودا۔ جندڑی تیرے ناویں لائی، ہور وی چوکھا ہو سکدا اے۔ غیرت، راوی آلیو، غیرت اندروں کڈھ چھڈیے تاں بندہ کھوکھا ہو سکدا اے۔ غیرت اندروں کڈھ چھڈیے تاں بندہ کھوکھا ہو سکدا اے۔ ایہہ وی شاعری ہوندی نے۔ اسی نا صرف راوی والے نہ سنائی تے کیا اساں غریباں نوں کوئی۔ صحیح۔ اچھا۔ اچھا بھائی، ہک تاڑی تسی، ہک تاڑی حقنے بار واسطے مریسو، حقنے بار واسطے ہک تاڑی۔ تہانوں میں سنانا ہک دوہڑا بھائی حقنے بار واسطے۔ اے سارے یاسین توں لے کے ریاض، جتنے شاعر فوت ہو گئے نا، اس وچ ایندا بڑا کردار اے۔ ساریاں دے دوہڑے نوں آندے نے۔ ہاں۔ حقنے بار واسطے، ہک دوہڑا حقنے بار واسطے۔ ساڈے بزرگ ہن کہ چٹے وال ہو گئے، خیرات نہ ڈھئی۔ چٹے وال ہو گئے، خیرات نہ ڈھئی۔ سانوں اج تائیں عرش علیٰ توں ہکے سجن نوں قاسم منگدا وتیوم کر زاریاں روز خدا توں۔ ہکے سجن نوں قاسم منگدا وتیوم کر زاریاں روز خدا توں، اکھیں ویہندیاں اعلیٰ جنس جدن وکی آخر سستے بھا توں، میرے قاسم اوداں اعتبار پٹی گئے، مر گئی بے اثر دعا توں۔ میں کوئی بندہ مجمع چ بولے، میں جیہڑی اوہ گل کرے اس تے شعر آ۔ لیکن میں تہانوں ہک میری مرضی دا دوہڑا سنیا۔ دوہڑا۔ نہ، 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 نہ۔ اے سنارے بیٹھن، اے حق نے، اے گل نہ کر۔ میں ہر سال پڑھنا، میں ایڈا قیمتی دوہڑا ضائع ہی نہیں کرنا جے مینوں سُر نہ آندی تاں۔ اے سنارے نے۔ ہک دوہڑا، دوہڑے تے توجہ کرو۔ ساڈی کل کائنات پیار تیرا۔ میری ریس نہیں بدھی ہوئی۔ بھائی، ہک تو، نہ، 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 نہ۔ جیہو جیہا شعر ہووے، میں اونجے آہنا۔ ساڈی کل کائنات پیار تیرا، تیرے کان بیکار اسیں آئے۔ ملازم بھائی، دوہڑا سنیں۔ ساڈی کل کائنات پیار تیرا، تیرے کان بیکار اسیں آئے۔ توں قاسم ودھ ہیریاں توں، چلو پتل دی تار اسیں۔ توں قاسم ودھ ہیریاں توں، چلو پتل دی تار اسیں آئے۔ رکھیں چیتا ہجر دی پھوڑی تے، بھاویں ماتم دار اسیں آئے۔ محبوب اسیر، تیرے کل وی یار اسیں ہاسے، تیرے اج وی یار اسیں آئے۔ ہن بھیڑا پیا تھوڑا جیہا۔ تیرے کل وی یار اسیں ہاسے، تیرے اج وی۔